اپنے خامد کول گئی ہے آدھی اے میرے سر دے تاج، اے میرے اللہ دے بندے، اللہ نے پیڑا بیٹا عطا فرمایا ہے، اللہ نے پیڑا پتر عطا فرمایا ہے، اللہ نے بڑی وڈی نعمت عطا فرمائی ہے، تے میرا دل کرتا ہے آپا بیٹے نو حافظ قرآن بنا دے ہے، آپا بیٹے نو قاری قرآن بنا دے ہے، آپا بیٹے نو عالم دین بنا دے ہے، قرآن والا بنا دے ہے، تے بندہ دنیا دے وچ غوطہ زن ہویا سی، دنیا جو مگن ہویا سی، انہوں دنیا دے نال بڑا پیار ہے، انہوں دنیا دے نال بڑی عقیدت ہے، انہوں دنیا دے نال بڑی محبت ہے، آدھے نا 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 میں پتر نو مولوی نہیں بنانا بلکہ دنیا دار بنانا